اکبر تے اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر تے اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر تے جگ وچ دھماں پائیاں کدی اذان دے الفاظ سے غور کریں بندہ گھر روک ہی نہیں سکتا ایسا ترن ہے یہ دے ایک ایک لفظ جنر اللہ نے اتنی مٹھاس رکھی ہے اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر تے جگ وچ دھماں پائیاں اشہد اللہ الہ دے مانی اور الہ نہ کوئی وہ کدی اذان دے الفاظ تے غور کریا کر اشہد اللہ الہ دے مانی اور الہ نہ کوئی اشہد ان محمد دے مانی تے ختم رسالت ہوئی حیا علی الصلاۃ دے مانی اوے طرف نمازاں آؤ حیا علی الفلاح دے مانی تے آ کے خلاصی پاؤ فجر دا ویلا ہوندا ہے الصلاۃ خیر من النوم اٹھو پڑھو صلاتاں الصلاۃ خیر من النوم دے مانی اٹھو پڑھو صلاتاں قبری جا کے سور آجے اگے نے لمیاں راتاں الصلاۃ خیر من النوم اٹھو پڑھو صلاتاں قبری جا کے سور آجے تے اوتھے نے لمیاں راتاں اگے اللہ اکبر تے اللہ دی وڈیائی لا الہ الا اللہ تے توحید تے بانگ مکائی کیسی آواز ہوندی ہے اسی تے کدی غور ہی نہیں کیتا ہے دیتے کہ رب نے کڈا پیارا ترانہ جی دی آواز جدوں گونجے تے مومن دا کام ہے کہ دوڑ پوے جائے مسجد دی طرف